توجہ ہے تو سارے بیلیاں دی بھی شہید میں ہوا تے درجہ حضرت صاحب نو نہیں مل سکتا. شہید حضرت صاحب ہون تے درجہ مینوں ہون شہید ہوئے نے حسین پاک تے درجہ مل رہا ہے مصطفیٰ نو. ایدی کی وجہ تے ایک کیویں ہو گیا؟ میں کہا جناب قرآن پڑھو، اے حقیقت قرآن سمجھا رہے ہیں. ارشاد فرمایا وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ. باپ نے ہاتھ میں چھری پکڑی، بیٹے نو زمین تے لٹایا، چھری چلائی. باپ دا نام ابراہیم ہے، بیٹے دا نام اسماعیل ہے. باپ چھری چلا رہے ہیں کہ بیٹا ذبح ہو جاوے، لیکن خالق حقیقی نو منظور کو جو اور سی. جنت دے وچوں دمبا آیا، دمبا ذبح ہویا، اسماعیل پاک بچ گئے. لیکن ذبیح اللہ دا لقب دمبے نو نہیں ملیا، اسماعیل نو ملیا ہے. ذبیح اللہ دا لقب دمبے نو بولیے، حالانکہ ذبح دمبا ہویا ہے لیکن لقب ذبیح اللہ دا اسماعیل نو ملیا. کیوں؟ اللہ کریم سمجھانا چاہتا سی کہ اگر میدان وچ دمبا ذبح ہوئے تے درجہ اسماعیل نو مل سکتا ہے، تے جے کربلا دے میدان وچ حسین شہید ہون تے درجہ مصطفیٰ نو کیوں نہیں مل سکتا؟ درجہ مصطفیٰ نو حکمت سی. دوستو توجہ کرو، حکمت سی. اسماعیل کو بچا کر نور مصطفیٰ کو بچانا تھا. اسماعیل کو بچا کر نور مصطفیٰ کو بچانا تھا، اور حسین لجپال کو کٹوا کر دین مصطفیٰ کو بچانا تھا. دین تھے حسین پاک، اس لیے آپ کو کٹوایا گیا، شہید کروایا گیا. اور صاحبو، اے جڑا مہینہ چل رہا ہے نا محرم الحرام دا، اے اسلامی سال دا پہلا مہینہ ہے. جڑا پیچھے گزر گیا ذوالحج دا، او اسلامی سال دا آخری مہینہ ہے. او دے وچ بھی قربانی ہے، اے دے وچ بھی قربانی ہے. پتہ لگیا کہ اسلام دی ابتدا، مسلمان دی ابتدا بھی قربانی، انتہا بھی قربانی. بڑیاں بڑیاں قربانیاں صاحب ہویاں نے، بڑیاں بڑیاں قربانیاں ہویاں نے، لیکن جس طرح دی قربانی حسین لجپال رضی اللہ تعالی عنہ نے کربلا دے میدان وچ پیش کی تھی، اس طرح دی کوئی قربانی پیش نہیں کر سکتا. قربانی تے بہت بڑی سی، حضرت ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام دی. لیکن صاحبو، جدو قربانی دین جا رہے نے صرف دو افراد جا رہے ہیں، باپ اور بیٹا. ماں نے تیار کیتا، تیل لگایا، سر دے وچ کنگا کیتا. ماں کہہ رہی ہے بیٹا تسی کسے صاحب دی دعوت دے جا رہے جے، ایک قربانی دین آ رہے نے. صرف دو افراد آئے، مصطفیٰ دے خاندان والے قربانی دین آ رہے نے. سارا گھر ہی آ گیا، بچے بھی آ گئے، بوڑھے بھی آ گئے، مستورات بھی آ گئیاں. او صاحبو، ایک قربانی دین جا رہے نے، ماں نال کوئی نہیں. او قربانی دین جا رہے نے، ماں بھی نال ہے. ایک قربانی دین جا رہے نے، ہمشیرہ نال نہیں. او قربانی دین جا رہے نے، ہمشیرہ بھی نال ہے. او صاحبو، ایک قربانی جدو دین جا رہے نے، اے جناب ساریاں چیزاں دا اہتمام کر کے جا رہے نے. لیکن او گھر کربلا دے میدان دے وچ جا رہے ہیں، اس حال دے وچ جا رہے ہیں کہ بھوک نہیں، پیاس ہے، شدت ہے، لیکن انہاں ساریاں چیزاں نو بالائے تاک رکھ کے اللہ دے حضور قربانیاں دیتیاں، اور قیامت تک انہاں دا نام باقی رہے گا. میں اپنی گفتگو نو سمیٹن لگیاں. صاحبو، کربلا دے میدان اندر حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دے دو کم بڑے مشہور نے. نمبر ایک، سر سجدے وچ کٹوایا. نمبر دو، جدو سر کٹ گیا نوکے نیزہ تے چلا گیا تے قرآن دی تلاوت جاری ہے. کی دسیا حسین پاک نے؟ حالات جے ہو جے بھی بن جان، نہ نماز چھڑیا جے تے نہ قرآن دی تلاوت چھڑیا جے. حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ دن اور رات وچ 1000 رکعت نفل پڑھ دے سی.
راوی کہندے نے خیمیاں دے وچوں تلاوت قرآن یا ذکر خدا دی آواز آندی سی. کہندے نے ایک خیمے چ پہنچیا، اس خیمے دے وچوں نور دیاں لاٹاں نکل رہیاں نے. میں بڑا حیران ہویا کہ نور دیاں لاٹاں نکل رہیاں نے. جدو خیمے دے وچ نظر پائی تے کی دیکھیا کہ حسین خیمے دے وچ بیٹھ کے تے قرآن پاک دی تلاوت فرما رہے ہیں. پیغام دے گئے نے حالات جس طرح دے بھی بن جان، نہ تلاوت قرآن چھوڑیا جے تے نہ نماز چھوڑیا جے، بلکہ اگر تسی اس خاندان نو پھرول لو، حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ جنہ دا لقب ہی زین العابدین ہے، آپ بھی ہر روز 1000 رکعت نفل پڑھتے سی. وہ حضرت صاحب میرے تو قبل بڑا خوبصورت خطاب فرما گئے نے. وہ فرما رہے سی کہ انہوں نے کدے کسی ہسدیا نہیں سی ویکھیا، اور یہ حقیقت ہے. روندے رہندے سی. کسے صاحب نے آپ نے کہا کہ تسی ہر وقت ہی روندے رہندے ہو، کدے مسکرا بھی لیا کرو. حضرت امام زین العابدین دے تاریخی جملے سے آپ نے فرمایا یعقوب علیہ السلام دا ایک یوسف جدا ہویا سی. یعقوب علیہ السلام دا صرف ایک یوسف جدا ہویا سی تے 40 سال تک وہ روندے رہے. میرے تے سارے یوسف ہی جدا ہو گئے نے. میرا تے علی اصغر بھی جدا ہو گیا، میرا تے علی اکبر بھی جدا ہو گیا، میرے تے انو محمد بھی جدا ہو گئے، میرے تے قاسم بھی جدا ہو گئے. تو میں کیوں نہ رواں؟ آپ بھی ہر روز 1000 رکعت نفل پڑھتے سی. لقب سی زین العابدین. ایک رات عبادت فرما رہے نے، یہ جڑا شیطان ہے نا، اس سپ دی شکل اختیار کر کے آیا اور اپنا منہ کھول کے تے حضرت امام زین العابدین دا انگوٹھا منہ چھپا لیا تے جناب چبانا شروع کر دیتا تے جناب او تکلیف دینی شروع کر دیتی. لیکن آپ دل جمی دے نال نماز پڑھ دے رہے. جدو نماز پڑھی انہوں جناب دور سٹیا تے دور سٹن تو بعد آپ فرمان لگے او شیطان تو جنی مرضی بھیج تے شکلہ بدل کے آ جا، میں نو اللہ دی عبادت تو ہٹا نہیں سکدا. شیطان بول کے کہنے لگیا انا ابلیس. یہ دو چیزاں لازم ملزوم نے، قرآن اور مصطفیٰ دا خاندان. حضرت امام زین العابدین کنڈی بند کر کے نماز پڑھ دے رہے. آپ دے صاحبزادے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ کھوچ گر گئے. کھوچ مریدہ نے کوشش کی تھی باہر کڈن دی، لیکن نہ بوا کھڑکایا. آپ نماز پڑھ دے رہے. جدو نماز پڑھ کے فارغ ہوئے تے لوگ پڑھ دے پہنے انا للہ و انا الیہ راجعون. آپ نے فرمایا خیر بے لیو. کہنے لگے جی سانو معاف کریا جے، تواڈے صاحبزادے کھوچ ڈگ کافی دیر ہو گئی ہے، ہن تے شہید ہو گئے انہیں نے، تے سانو معاف کر دیا جے بھی اسی باہر نہیں کر سکے. آپ نے فرمایا سیڈ تے ہو. خو دے کنارے تے آئے، گوڈے زمین تے لائے، ہاتھ تھلے کیتا. ہاتھ تھلے کر کے فرمان لگے پتر باقر ہاتھ پکڑا. امام باقر نے ہاتھ پکڑایا تے آپ نے پکڑیا باہر نکالیا. لوگ حیران ہو گئے کہ پانی دے قطرے نہیں بلکہ کپڑے دے وچوں مٹی گرد و غبار ہے. لوگ حیران ہو گئے. آپ نے فرمایا بیلیو کی پہ سوچ دے ہو، میں او دے کلو منہ نہیں موڑیا تے انہیں میرے کلو نہیں موڑیا. تو اس خاندان نو مصطفیٰ جوڑ کے گئے نے. انا تارکن فیکم الثقلین. لوگوں میں جا رہے ہیں لیکن میں تہاڈے درمیان دو چیزاں چھڑ کے جا رہے ہیں. کتنیاں بولیے، سارے بولیے کتنیاں چیزاں؟ کتاب اللہ و اطراتی. ایک قرآن چھوڑ کے جا رہے ہیں تے دوسرا خاندان چھوڑ کے جا رہے ہیں. اس حدیث وچ لفظ آئے نے فیکم، تم میں چھوڑ کر جا رہا. میں خطاب دوڑے وچ بہ کے کر رہے ہیں نا. حضور نے فرمایا میں تم میں چھوڑ کر جا رہا ہوں. اگر تے حضور بیٹھے سن نہ بیڑوال شریف تے بندے بھی بیڑوال دے وچوں لبن گے. اگر حضور اے خطاب اے جملہ چونیاں شہر دے وچ بیٹھ کے بول رہے ہیں تے بندے بھی چونیاں چو لبن گے. اگر حضور اے جملہ پتوں کی لاہور وغیرہ وغیرہ جگہ تے بیٹھ کے بول رہے ہیں تے پھر بندے بھی اوتھوں لبن گے. لیکن حضور نے یہ جملہ نہ بیڑوال شریف بیٹھ کے بولے ہے، نہ چونیاں، نہ پتوں کی، نہ لاہور، بلکہ مدینہ شریف بیٹھ کے بولے ہے.
کہ میں دوہاڈے وچ دو چیزاں چھڑ کے جا رہا ہوں. فیکم تم میں، اس تم سے مراد کون ہے؟ ایک کو ابو بکر کہتے ہیں، ایک کو عمر کہتے ہیں، ایک کو عثمان کہتے ہیں، ایک کو طلحہ، زبیر، سعد، سعید، انس، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہم. اے او حضرات سن کہ جنہاں وچ مصطفیٰ اپنا خاندان بھی چھوڑ کے گئے نے تے قرآن بھی چھوڑ کے گئے. اچھا بھی اللہ پاک سانو سارے نو حج تے لے جاوے، عمرہ شریف تے لے جاوے تے جائیے بھی بیوی دے نال تے چھوٹے چھوٹے ہن بچے، ہن میاں بیوی دوویں جا رہے نے تے پچھو بچے چھوٹے چھوٹے نے تے بچے پھر آپا دشمناں دے حوالے کر کے جائیں گے. جڑا ساڈے مخالف ہے بچے او دے حوالے کر کے جائیں گے، کتے حوالے کر کے جائیں گے جدے تے یقین ہوئے گا، جدے تے اعتماد ہوئے گا. حضور دنیا تو جا رہے نے لیکن اپنا خاندان تے اپنا قرآن انہاں نو دے کے جا رہے نے جنہاں تے مصطفیٰ نو یقین بھی سی، مصطفیٰ نو اعتماد بھی سی. پھر انہوں نے اس وعدے تے پورے اترے نے، اس وعدے دی انہوں نے جناب قدر کی تھی. امیر المؤمنین، خلیفۃ المسلمین، غیظ المنافقین، مراد رسول کریم، شوقت اسلام، قوت اسلام، للکار اسلام عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے ایک موقع تے آدھے سکے پتر نو 500 دیتا، حسن حسین نو 1000 دیتے. پتر نے وجہ کی تھی، پوچھی ابو وجہ کی ہے؟ اے جدو چھوٹے چھوٹے سن میں تے او تو بھی جنگا لڑدا رہا، تسی مینوں 500 دے رہے ہو، انہاں نو 1000 دے رہے ہو، وجہ کی ہے؟ سنیا جے ذرا عمر بن خطاب. اور عمر بن خطاب کون ہے؟ حضور فرماندے نے میرا عمر وہ ہے کہ جدی زبان تے فرشتہ بولدا ہے، جدی زبان تے اللہ نے حق جاری کر دیتا ہے. عمر بن خطاب اج سکے پتر نو کہن لگے جے انہاں دا برابری تے مقابلہ تے ریس کرنی ہے نا تے پھر انہاں ورگی ماں لے کے آ، انہاں ورگا باپ لے کے آ، انہاں ورگا نانا نانی، ماسیاں، ماموں، پھوپھی، خالو لے کے آ. پھر آپ نے پردہ اٹھایا، فرمایا انہاں دا نانا امام الانبیاء، نانی خدیجۃ الکبریٰ، والدہ ماجدہ بطول زہرا، والد گرامی علی مرتضی شیر خدا، ماسیاں حضرت زینب رقیہ ام کلثوم، ماموں حضرت قاسم عبداللہ ابراہیم، خالو حضرت جعفر طیار، تے انہاں دی پھوپھی حضرت ام ہانی. پھر سرکار نے عمر بن خطاب نے کیا انہاں دا نانا بھی جنتی، نانی بھی جنتی، باپ بھی جنتی، ماں بھی جنتی، ماسیاں بھی جنتی، ماموں بھی جنتی، خالو بھی جنتی، پھوپھی بھی جنتی. پھر آپ نے فرمایا سرکار کو سنیا سی جیڑا انہاں نال پیار کرے گا وہ بھی جنتی، جیڑا انہاں نال پیار کرے گا. آخری گل تے گفتگو ختم. اس حدیث تے ساقلین دا لفظ آیا ہے، دو بھاری چیزاں چھڑ کے جا رہے ہیں. ساقلین تسنیہ دا سیگا جے، دو چیزاں دا ذکر ہوندا ہے. اے دے وچ خاص ہے کہ جڑیاں دو چیزاں دا ذکر ہوئے نا انہاں دا آپس دے وچ تعلق بھی ہوئے، آپس دے وچ ربط بھی ہوئے. مثلا ظہرین 2 نمازاں، مغربین 2 نمازاں، رجلین 2 مرد، امراتین 2 عورتاں، سبتین 2 نواسے، عینین 2 آنکھیں. ایک آنکھ میری ہوئے ایک کسی اور دی ہوئے انہوں عینین نہیں کہندے. رجلین ایک مرد ہوئے ایک عورت ہوئے انہوں رجلین نہیں کہندے. ظہرین فجر تے زور دی نماز انہوں نہیں کہندے بلکہ زور تے اثر دی نماز انہوں کہندے نے. فجر تے زور کیوں نہیں؟ مطابقت نہیں. فجر اچھی پڑھی جاندی ہے، زور ہولی پڑھی جاندی ہے. اثر تے زور آپس وچ مطابقت ہے، تعلق ہے. زور بھی ایسا پڑھی جاندی ہے، اثر بھی ایسا پڑھی جاندی ہے. دوواں چیزاں دا آپس وچ تعلق ہوتا ہے. حضور نے فرمایا ساقلین میں 2 چیزیں چھوڑ کر جا رہا ہوں، ایک قرآن چھوڑ کر جا رہا ہوں، ایک اپنا خاندان چھوڑ کر جا رہا ہوں. آپس میں تعلق کیا ہے؟ فرمایا جس طرح قرآن پاک ہے اسی طرح میرا خاندان پاک ہے. جس طرح قرآن قیمتی ہے اسی طرح میرا خاندان قیمتی ہے. جس طرح قرآن عظیم ہے اسی طرح میرا خاندان عظیم ہے. اللہ پاک حاضری قبول فرمائے. جو پیغام دیتا کہ انہاں دی زندگیاں کس طرح گزردیاں سی، نہ انہاں نے نماز نو چھڈیا تے نہ بولیے تلاوت قرآن نو چھڈیا ہے. اللہ پاک سانو انہاں دا اسوہ حسنہ اپنان دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.